لے۔ ہن ایہہ پتہ نہیں کیہدے نال ڈڑھی ہوئی اے بڈھی۔ توبہ اے میرے اللہ، توبہ۔ بڈھی وی انج او جیویں ہلیا ہویا نہیں ہوندا بندہ، انج اے۔ اکلے بندے دا وی کوئی حال نہیں۔ سٹ پئیاں مڈھوں کرے۔ بسم اللہ۔ کلے بندے دا ہور نال ایتھے توپاں والے بھا بہو۔ کی کریندی بیٹھی؟ نچدی بیٹھی آں، توں وی نچنا تے بھج آ۔ نہیں، میں ایتھے تاں نہیں نچیندا، میں پیڑھی دے میں 2 منٹ۔ میں جیہڑا کم پئی کرینی آں، میں نہ پیڑھی لائق بہواں، توں ویہلی جیہڑی بہنا، توں پیڑھی تے بہنی۔ او آہدے نیں تروٹے نہ، میتھوں نہیں پیراں بھار بھویندا، میریاں لتاں پیڑ ہوندی۔ اللہ۔ لت تیں کڈی جو کھوتیاں تے دو لتیں مریندیاں۔ شرم تے حیا جو تیرے چ ہے کوئی نہ۔ کدے ٹنگی رہی ایں 3-4 دن؟ تینوں کیہڑا ہوندا پتہ وی کدے ٹنگی رہی ایں؟ توں تے نہ کسے ال آؤنا تے نہ جاؤنا، آہ کماں دے وچ ہی توں رجھیا رہنا۔ تینوں کوئی نہیں پتہ، میرا پیو ایڈا بیمار آ تے میں تاں اودے گئی ہوئی آں تے اج ہی آئی آں۔ جھٹ ستی رہی آں، میں آکھیا ہن جاواں زرینو تروٹن دا پتہ کر آواں، ول ودی اے کی اے۔ مینوں تاں کل وی دوپہری بھکھ لگی ہوئی آ تے میں گئی آں تیرے ال، پر توں لدھی کائی نوں۔ اودے کی تیرے واسطے پکوان پکا پیا، بھکھ لگی پئی اے۔ اللہ سنا، پیو دی ٹھیک ہے او؟ ہاں، ہن ماشاءاللہ ٹھیک آ، دوائی شوائی لیاندی اے، ڈرپ شرپ لگی سو تے ہن ٹھیک آ۔ روٹی شوٹی کھاندا ہی کہ کوئی نہ؟ روٹی کوئی نہیں کھاندا، انہاں آکھیا نرم غذا دیو، ہن وڈیرا ہو گیا نا ڈھیر تے کمزورا ہے شودا، روٹی کھا این کی کراں؟ نرم غذا نہ آکھیا۔ اے تینوں ہی نرم غذا، تینوں نصیب۔ تیری جڑ ٹیوے۔ این کی کروں، مٹی کدوں لاؤں؟ اج تے بڑے گڈا تے بنیندے، زرینو مٹی پئی بنیندی۔ نہیں، آ تندوری دی مٹھی جیہڑی نا، او گئی ساری پٹی۔ ہے نا؟ ہک میں بنایا چولہا کھلوتا۔ کھلو کے اوتھے ہانڈی وی پکیساں، نال تیساں تندوری۔ بہہ بہہ کے میریاں تاں لتاں ہی جوڑ جاندیاں۔ اگاں کیہڑا ہک بندے دا پکاونا ہوندا ہے؟ ہیں، تینوں پتہ ہے اتنا ٹبر ہے، تے دوئیاں تے سٹ پئیاں، تینوں پتہ کہ ہن مٹی لیندی پئیاں۔ واہ مجال ہے انہاں دی تاں انج ہتھ بھجے نو، جے او کسے کم نوں ہتھ لا جاون تاں۔ تے انہاں نوں پتہ جو زرینو ودی ہے ساڈی نوکریانی کم کرن والی، مڑ انہاں نوں کیہڑی لوڑ اگلیاں نوں اوکھے آون دی؟ جدوں سارا جو توں کر لینی ہے، تے انہاں تیں لیاندا وی کماں واسطے ہی، مینوں تے لگدا ہے۔ پیو تیرا روٹی چھڈی ودا تے مڑ تاں بچن اوکھا ہے اوہدا۔ ہاں، دعا چا کر کڑمے منہ والی ہے۔ ایہہ دعا چا کر کہ بھئی اللہ سوہنا اونوں سکھ چا دیوے تے۔ نہیں، میں تاں نہیں اللہ اونوں سکھ دے۔ نہیں، نہیں، میں تینوں دساں۔ میرا ہیا مامے دا سوہرا، ہے نا؟ مامے دا سوہرا؟ ہاں، میرا ماما نہیں ہوندا، ہاں۔ اوندا سوہرا ہیا، ہے نا؟ تے او نا ایویں ہی او بیمار ہوئی ہوئی تے اس روٹی بڑی چھڈ دتی آئی تے اوہدیاں اکھیں چٹیاں ہو گئیاں نیں۔ تاں جھٹ وی نہیں لگیا تے او تاں ہو حیدر ہو گیا۔ نہیں، میرے تاں پیو دیاں جے کوئی نہیں چٹیاں ہوئیاں، تے او نہیں کمزورا ہے وی او۔ بہندا کھلویندا کوئی نہیں سو نا ٹریندا اس۔ تے روٹی وی انہاں اوڑی ڈاکٹراں وی روٹی نہیں اینوں دینی۔ تے آ جیہڑے رس ہو تے آ دودھ ہو تے کسٹر مسٹر ایہو جیہاں شئیں وی نرم غذا جیہڑا او دتا کرو۔ ہاں نہیں، روٹی دا ہی تاں آسرا ہوندا ہے، بندہ روٹی جس ویلے چھڈ نہیں دیندا، اس ویلے انجے سمجھ بندہ مک گیا۔ روٹی ڈاکٹر تاں آہندے رہندے نیں بھئی روٹی نہ کھاؤ، جیہڑی چنگی طاقت والی شے ہوسی نا، ڈاکٹر آکھسن اینوں تاں ویکھو وی نہ۔ ہن ویکھے نا، بندہ ہر شے کھاندا ہے، دودھ وی پیندا ہے، لسی پیندا ہے، سیب کھا، امرود کھا، جو شے مرضی کھا لا، جتن تے بندہ روٹی نہ کھاوے، صبر نہ ہوندا۔ ہن اونج وی شودا مکیا پیا نا، او روٹی ہن سماندی نہیں نا، روٹی توں بنا گزارا تے نہیں ہوندا۔ او روٹی کھاوے تے اس ویلے زیادہ اونوں خرابات، پیچش لگ گئے، الٹیاں آ گئیاں، مڑو روٹی کھادی دا کی فائدہ؟ اللہ نہیں، اللہ۔ ڈھیر ہو گیا، ہن وڈیرا ہو گیا نا تے ڈھیر کمزور ہو گیا۔ اللہ نہیں، اللہ اونوں تندرستی دیسی۔ آمین، آمین۔ ہیں؟ تے میں تاں ہن آئی ہاں تیرے آلے توں، میں تاں نالے میری پہلے گل سن لا، مڑ توں کر لویں۔ منگی میرے لو کاشا نہ، نہ میں کاشا دینی ہے، ہور جو گل مرضی کر لا۔ تے ہور مڑ میں تیرا اتھے فوٹو کھچن آئی ہاں تے منگی کاشا نہ۔ میں تے نالے دو دن ہو گئے انہاں نوں ویکھ۔ تے نالے میرے آل نا جیہڑا ہے پیسے اودے جیہڑے ہن میرے کولوں، کوئی پچھنی بھلڑے دے آئی ہاں۔ اوہ کرایہ لگ گیا۔ ہن اپنی ایڈی طبیعت خراب ہوئی کھڑی آ، 2000 روپیہ دے مینوں۔ میرے کول آ دیوار ہے جے تے میں تینوں دیساں پیا۔ میرے کول نہ ہک سو والا روپیہ وی، تے نہ کوئی ہی میں دینا۔ توں ایڈی میسی ہے، توں لکا لکا کے رکھدی تیرے کول۔ نہ، میں کوڑ مرینی۔ میں کوئی نوں دینا کرماں والیے 1 روپیہ وی۔ تے نالے توں ایہہ دس، توں پیا نی میں تینوں ویکھن آئی ہاں، میں تیری ہاں معشوق ہیں، جیہڑا توں مینوں ویکھن آئی ہیں تے اکھیں ٹھڈیاں کرن آئی ہیں۔ میں تینوں نہ ویکھاں نا تے میری اکھ ہنیرا ہو جاندا، میں نہیں سوہنی۔ میں جیہڑا نا ہن ویکھ آواں، نالے مل آواں، تے کسے ویلے منہ نال وی کوئی کر لیا کر، ہر ویلے ہی۔ نہیں، میں تینوں جدوں ویکھاں نا، مینوں اودوں ہنیرا ہو جاندا، اگے پچھے مینوں چانن رہندا ہے۔ ہاں، ایہہ مسکے کسے ہور نوں جا لا، اپنے گھر والے نوں لایا کر، تھوڑا کش ڈیج سہی۔ مینوں ایہہ دس، میرے توں علاوہ تیرے ول کوئی آوندا ہے یا پورے محلے دے وچ؟ دس، کوئی آوندا ہے؟ مڈھوں کوئی وی نہ آوے، دو جانی نہ آوے، مینوں کسے دی لوڑ وی کائے نہیں۔ مریندی کٹیندی پئی ہوویں تے میں ہی آ کے تینوں چھڈاونا ہوندا، یا انہاں دے ہتھوں کڈھنا ہوندا۔ توں کیہڑے دے میری تھاں تے جھلیاں نہیں؟ ہیں، مینوں دس نا بھئی فلانے دے تے میں تیری تھاں تے جھلیاں نا۔ اگلے دن جیہڑی ہوئی کالیاں وچھ والی تیری دیرانی آ وڈی، اودوں جنڈے پٹدی پئی آئی تے میں ہی نہیں آ کے چھڈایا۔ میں نہیں دھکا اس دے لیا۔ توں تاں اوہی نیکاں جوگی کجھ نہیں، وہی بے فیض۔ تینوں پیسے دیندے رہون یا جیہڑی شے توں منگے او تینوں میرے کول لبھدی رہوے تے مڑ تاں میں ہاں فیض والی، ہیں، تے نیکاں والی۔ تے جے نہ کش دیواں تے مڑ میں بے فیض ہاں۔ میرے، میری گل سن۔ او میں کر دے 2000 لکا کے ساڑے اک نہیں لکھیا پیٹی دے۔ او میں دے جا تے میں تینوں مٹی وی لا دیساں۔ چلھے نوں وی تے تندوری نوں۔ توں جا ساہی کڈھ لویں، انہاں تے تیرا احساس کرنا کوئی نہیں۔ توں جو آئی ہے، ہیں، دس مینوں ملی ہیں، پہلے مینوں ملے نا تھبا گھت کے، تے مڑ میں تینوں دے۔ ہاں، تے مڑ میرے پیسے وی میرے کول پئے نیں، انہاں چوں بو ہی ہے۔ ستھری ہوئے، وی کدی نہاتی دھوتی وی ہے۔ 6 مہینے پچھے توں نہاونا ہوندا۔ دل کردا بندے نوں ملن واسطے۔ چلو تے نہ مل، میں کیہڑا دینا؟ ابا گت گئے تے مڑ تے توں پیسے دینے نہیں۔ سہیلی میری کس گل دی ہے؟ سہیلی آ نا مڑ توں، طبیعت خراب ہے تے الٹی۔ ہاں نہیں، مینوں ویکھاں تے ہی الٹی پئی ہوندی، تیری اڈے دھوڑ ہو۔ ایتھوں ویکھ کے نہ رڑا ہووی، تیرے نہا دھو وی لیا کر۔ اتوں جو گرمی ہے، بندہ دوئیں دے نہ نہاوے دھووے تے بندے کول ہما کمدی۔ توں 6-6 مہینے ودی رہنی، صرف کماں دی تینوں پئی ہوندی۔ کم میں کردی وتاں، کم۔ اے پٹنا مینوں کائیں کر دینا ہے؟ اے لولیاں نہیں، انہاں نوں اٹھا لیا کر، کھڑوتیاں ڈٹیاں رہندیاں۔ او نہیں کریندیاں اگلیاں۔ مگروں لا، اور میں سنو اتنا بویندا، اور بڈھی مینوں دے پیسے، میں جاواں، میں جا کے دوائی وی لینی تے۔ میرے لو اتھے لمی پا رہو، 1 روپیہ وی میں کوئی نہیں دینا بس۔ چلو ہن مڑ توں وی آویں میرے ول، میں وی تینوں ایویں دے کے۔ نہیں جا آگا، جیہڑے توں مینوں اگے ڈالر چا دینی نا، او توں نہ چا دیویں۔ او تاں فیر پورے محلے چ کوئی وات وی نہ لیندا، میں ہر بھجدی۔ موڈھوں نہ کوئی لوے وات، توں اگا اپنا کم کر۔ ہاں۔ اتھے توں آ جانی مسکے لا کے تے جیہڑی شے لینی ہوئی او میں لے۔ اور میں کہیندے کولوں لے آواں؟ تیرے والی امی تے تیرے کولوں نہیں لے جاندی، مطلب توں وی تاں ادوں ہی نہ بنی ہوندی منہ چا کے۔ میں اتنی ہر شے کوئی نہیں تیرے کول لیندی جتنے توں ٹری ہوئی ہونی منگتیاں ریت۔ ہے نا؟ ہاں۔ اک واری جاویں تے 10 10 شے اکے ساہ نال منگ لینی، ساہ ہی۔ ہاں۔ چلو ہن مڑ آویں تے میں تینوں۔ او اگاں جا کرماں والی ٹردی ہو، میرا نہ سر کھا ایتھے۔ توبہ توبہ، کیڈی اے 420 سوانی ہے، لگی ہوندی ہے، فلانی شے مینوں دے، فلانی شے مینوں دے۔ تینوں میں ویکھاں نا تے مینوں اکھیں اگوں ہنیرا ہویا رہندا۔ توبہ ہے میرے اللہ، توبہ ہے۔ ٹھرکن کسے تھاں دی، ایہو جیہی ٹھرکنی تاں پتہ نہیں کتھوں آ جاندیاں۔ لے، توں جھاتیاں مار لے ادوں نا، تے ویکھ لوو سہی بھئی کوئی سوانی بیٹھی اتوں اتلا لاہ کے اور اپراں ہے۔ توں جھاتیاں مار لے۔ اور آویں نا میرے آلو، اتھوں انج کی کریندا پیا ہے؟ بھج جا، بھج جا اگاں، بھج جا، رج کے ویکھ لے، مینوں ایتھے آ کے ویکھ لے، اور آ، ایتھے میرے کول بہو۔ سامنے بہہ کے مینوں ویکھ لے، لے۔ اکھیں چ اکھیں پا کے ویکھ لے۔ بہو ہیٹھاں، ہن کھڑوتا کیوں ہے؟ بہہ گیا۔ لے ویکھ، اے لے، نیڑیوں ہو کے ویکھ لے۔ جا کے ویکھ۔ اے لے۔ اوہ آئی زرینہ۔ اوہ ہی۔ ہلا، مڑ اوتھوں ہی چوری چوری کی ویہنا، ایتھے میرے کول آ کے بہہ کے ویکھ لے میں۔ شک پیا کہ ہردے توں جھاتیاں گھتیندی پئی ایں۔ ہردے میں ایتھے کن جھاتیاں گھتیندی پئی آں، شرم نہ ہوندا پیا؟ شرم کیہڑا، تینوں شرم کدی نہیں آئی، توں شے کے ویہندی رہنی، میں تے اس توں جھاتی گھتی بھئی کدے ویہندی پئی ہووے تاں۔ ہلا، تینوں میں ویہندی رہنی آں؟ ہیں؟ میں تینوں ویہندی رہنی آں؟ میں توں کی ویکھنا؟ آہو، آئی کھڑوتی، گھر دی وی مگروں بوکھر تے آ کے انجے ایتھے جمبی سے گیا تے اگر جا گھر ہو۔ چلو ہن ویہندا، ہاں۔ ویہندی وت کدے مرضی جھاتیاں گھتی۔ ویہندی وت تو شرم نہ ہوندا انہاں گواڈیاں نوں؟ اینج ویکھ لوی نا، اتوں اتلا لتھا سی، کلی ودی تے اینج چا چا کے سریاں ویکھسی کداں توں۔ اینوں لے جا میری بہن، سانبھ اینوں پراں۔ ہاں۔ توبہ ہے میرے اللہ، توبہ ہے۔ بیڑی بڈوس وے۔